دل وچ رکھ لے پیار علی دے بچیاں دا، بن جا تابعدار علی دے بچیاں دا، بن جا تابعدار علی دے بچیاں دا۔ میں ایڈا پڑھیا لکھیا تے نہیں، لیکن ایہہ جیہڑی جگہ ہے نا، ایتھے میں ضرور کہہ سکنا، جیہڑا تابعدار ہے نا، اوہ آپے ہی ہتھ باہر کڈھ لوے گا تے لہرا کے پڑھے گا۔ دل وچ رکھ لے پیار علی دے بچیاں دا، بن جا تابعدار علی دے بچیاں دا، بن جا تابعدار علی دے بچیاں دا۔ کیونکہ رب دے پاک قرآن گواہیاں دتیاں نیں، رب دے پاک قرآن گواہیاں دتیاں نیں کہ اعلیٰ کردار علی دے بچیاں دا، اعلیٰ کردار علی دے بچیاں دا، بن جا تابعدار۔ نعرۂ تکبیر۔ بابا جی غضنفر شاہ صاحب، اگے تشریف لے کے آؤ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم۔